جگ جیوندیاں دے میلے نے یا میرے پاک پروردگار 2 منٹ واسطے ہاتھ کھڑے کرو بلال واسطے دعا ہو جائے یا میرے پاک پروردگار اللہ نبی پاک دے صدقے اج دی جڑی پاک پکیزہ ختم پاک دی محفل جڑی بلال محروم دی یاد وچ انہاں دے والد صاحب انہاں دے چاچا جی نے رکھی سی میرے سونے پاک پروردگار اللہ نبی پاک دے صدقے نبی پاک دی آل پاک دے صدقے 12 امام 14 معصوم پاک دے صدقے بالخصوص مائی پاک دی پاک جوڑی اون محمد دے صدقے غازی پاک عباس علمدار وفاد شہنشاہ دے صدقے سید باکر جی دے صدقے میرے سونے پاک پروردگار اللہ ساڑھے اس بلال نو میرے اللہ جنت وچ اعلیٰ تے بالا مقام عطا فرمائیو یا میرے پاک پروردگار بالخصوص مولا علی پاک دے صدقے امام حسن امام حسین بادشاہ دے صدقے پاک شبیر جی دے صدقے میرے سونے پاک پروردگار اللہ جی 12 امام 14 معصوم پاک دے طفیل بالخصوص غازی پاک نمازی وفاد شہنشاہ دے صدقے سرکار دمشق جی دے صدقے میرے سونے پاک پروردگار اللہ اس ساڑھے ملک پاکستان تے رحم فرمائیو یا میرے اللہ کریم جی ساڑھیاں ماما نو ساڑھیاں پینا نو عزت عطا کرو میرے اللہ پاک جی جی اگر کوئی بیمار ہے اس بستی دے جو میرے اللہ انہوں صحت کاملہ عطا فرمائی میرے سونے پاک پروردگار اللہ اس محفل دے صدقے میرے سونے پاک پروردگار اللہ بالخصوص واصل اعظم یارمی سرکار بغداد میرا حیدر سرکار بغداد جی دے صدقے میرے بابا جی قبلہ عالم الحضرت پیرا شاہ قلندر غازی دمنی سرکار دے صدقے جڑے کھوڑی عالم آئے سا پیرا شاہ غازی قلندر کھڑی دے بادشاہ صدقے میاں محمد صاحب خواجہ دین محمد جی دے صدقے یا غریب نواز خواجہ خواجگان خواجہ محمد صاحب قادری دیوان میانا چک نظم سموڑ انہوں دے صدقے جنہ بائی ولی تریہ کتب بیان آیا انہوں دے تفیل پیر سید گجہ پیر نادر شاہ صاحب جی احمد شاہ صاحب جی پیر سید امتیاز حسین شاہ صاحب میں سموڑ علیہ دے صدقے میرے سونے پاک پروردگار اللہ بابا جی پیر سید اکبر چاٹ علیہ آنہ شریف علیہ صدقے سور شریف جڑے دربار نے انہوں دے تفیل جو گجہ پیر نے انہوں دے صدقے میرے اللہ اس ساڑھے بلال نو جنت دے چالا مقام عطا فرمائیو چوری عباس محروم نو جنت دے چالا دے بالا مقام عطا فرمائیو میرے پاک پروردگار اللہ جی اے میری دعا قبول فرمائیو اور انہوں دے لواقین نو صبر کاملہ عطا فرمائیو قسم خدا دی تے کوئی افسوس نہیں نا قطرہ پر رین داغ جدائیاں